چھکڑیں پھل برچیدہ میں لکھ اکبر قربان کراں بچ ونجے دین نبی دا سیدہ زینب بھرا دے خیمے وچا گئیاں عرض کر دیا نے ویرا اج نانے دا فرمان یاد آ رہے کملی والے آخدے ہوں دے سنا صدقہ تو رد البلا صدقہ دیو تے بلاواں ٹل دیاں نے مصیبتاں گزر جانیاں نے فرمایا زینب کا دا صدقہ کریے پانی دے 2 قطرے بھی نہیں عرض کیتی ویرا آج تیری بہن زینب بھی وڈی غریب ہے اگر مدینہ ہوندا میں بکرے دیندی مکہ ہوندا میں بکرے دیندی اے کربلا وے میرے کل بکرے تے نہیں پر میرے 2 ننے جے بچڑے موجود نے اگر کمیں تے میں حاضر کر دیا میری امام نے کیا زینب او محمد و ابراہیم او اونو محمد پہلے بھی جناب چلے گئے نے 2 تیرے بچے اون اور محمد رہ گئے نے اللہ اکبر زینب و لڑائی دے قابل نہیں معصوم نے تیرے بڑھاپے دا سہارا نے اللہ اکبر واہ سیدہ تیرے حوصلے تو قربان عرض کیتا ویرا میں جانیاں میرے بچے لڑائی دے قابل نہیں ہیں پر میرا بھی دل کر دے قیامت والے دن شہیداں دیاں ماما وچ میرا بھی نہ ہونا چاہی دے آقا اجازت دیو سید نے اجازت دے دیتی ماں 2 بچیاں نو تیار کر دیئے ننیاں جیاں پگڑیاں چھوٹیاں چھوٹیاں تلوارا دے کے کہن دیئے بچیو معصومو چھوٹی عمرے 9 10 یا 11 سال دی عمرے کیا لڑائی دے قابل نہیں ہیں جان دیو پر پترو بچیو بچیاں دائے جناب وطیرہ تے فطرت ہوں دیئے سٹ لگے مانو پکار دینے پر مامے پیچھے بیج دی پہیاں وعدہ کر کے جاؤ جاؤ بچیو اللہ حافظی تے نا میرا نہیں لینا تیر وجن تے آ نہیں کرنی اج ظلم شمردہ سینا سیدہ زینب دے 2 شہزادے قربان ہو گئے امام پاک نے فرمایا زینب آج تیرا بھرا آخری تنے تنا رہ گیا آ بھرا نال آخری ملاقات کر لے سیدہ زینب دوڑیاں خیمے وچ گئیاں ویرا جے اجازت دے میں تے جاندی واری بھرا نو پگڑی میں آپ بنا دیا زینب جی میں تیری مرضی سیدہ خیمے وچ گئیاں پگڑی لے کے آئیاں زینب تے پرانی جی پگڑی لگ دی عرض کیتا ویرا اے پرانی ضرور ہے پر عام پگڑی نہیں آئے او پگڑی آجڑی معراج والی راتی نانا بن کے اللہ نال ملاقات واسطے گیا سی میری امام نے بہن نو کیا زینب بنا دے سیدہ نے پگڑی بنائی امام دی اکھاں چوسو ویرا سب کچھ قربان ہو گیا ہے نہیں روئے اپنی واری رو پہ دشمن کہے گا حسین ڈر گیا ہے فرمایا زینب میں موت کو نو ڈرن والا نہیں پر بہنے کی کراں انسانانا گزریا ہویا ویلا یاد آ گیا ہے ویرا کی یاد پہ آؤں دے فرمایا زینب یاد پہ آؤں دے جدو حضور مہراج نو چلے تے جبریل براق تھمایا جدو ابا حیدر خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا اے جدو وار حسین دا آیا پردے اندر پاک بی بی یارو منہ تے بھرکا پایا تے پکڑ رکابوں کہن لگی لے چڑھ امڑی دیا جایا میں صدق جواں اس بہنوں تو جس بھائی اپنے نو چڑھایا
سید سواری تے بہ گئے نیچے زمین ول ویکھیا تے 6 یا 5 سال دی سکینہ کھلوتی ہے سید نے فرمایا زینب جی میرے لالا فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال کری زینب سکینہ نو روڑ نہ دیوی میری دھی دا خیال کری میرے بعد میری سکینہ دا کوئی نہیں رہے گا اے زینب خیال کری میری دھی ہے رو کی عرض کی تھی بابا تسی کدھر جا رہے ہو میری امام نے کیا دیئے میں اللہ دے رستے بھی جان دین واسطے بھی جانا ہے دیئے تو یتیم ہو جائیں گی معصوم جان دی نہیں بابا یتیم کون ہوندہ ہے فرمایا دیئے نہ پوچھ مجھ سے یہ مصیبت عظیم ہے جس بچے کا باپ مر جائے وہ بچہ یتیم ہے بابا جے تسی مڑ کے نہیں آؤ گے میں کدی کو لیٹا گی بابا میں گیا اپنا لسوندی ہوندی ہاں میری امام نے فرمایا شاربانو زینب بچی نو سنبھالو انو سمجھاؤ دیئے مدینہ نہیں آ اے مکہ نہیں آ کربلا وے پردیسی ہو گیا دیئے اگے نکاس کر ماں کل سوندہ سی تو میرے نل سوندی سے وڈی سے اے دیئے حالات بدل گئے نی قانون چینج ہو گیا بھی آج تو بعد تو مان کلو سویں گی نکاس کر میرے نل لیٹے گا اور آج بھی میری امام دی قبر مبارک نل امام اصغر دی قبر موجود ہے قیامت تک لیٹی ہوئے نے میری امام تنے تنا میدان کربلا وچ گئے میرے ویرو ہر پاسوں تلواراں تیر نیزے مارے گئے پر واہ سید جمعہ دا دن نے الحمدللہ 10 محرم بھی جمعہ دا دن گزری ہے آج بھی جمعہ دا دن نے ہر پاسیوں پر جسا تے تیران نال پروتا پر کر تیمم سونا سید تے نیت نماز کھلوتا پڑھیا اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک سورہ فاتحہ پڑھی نال سورت ملائی رکوع دی اندر گئے تے آخر تیر لگا ایک تالو تے ہو بھی ہو سی گیا سی موتی اللہ اکبر کہہ کے تے سجدے وچ گیا سی پر رہنے سبحان رب یلالا سبحان رب یلالا سمر بولیا جلدی کرو حسین نماز مکمل نہ کرے سر تن کلوں جدا کر دیو ادھروں دشمن دوڑیا ادھروں سیدہ سکینہ بولیاں نہ ماری شمرا اجے نماز نہیں پوری ہوئی پر ظلم رکیا نہیں تلوار چل گئی گردن جدا ہو گئی سیدہ زینب عرض کر دیا نے آج پتا پہ لگ دے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھیڑا جس بھینوں دا ویر نہ کوئی لوگو اس کی دنیا تو لینا تے لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جامنی او پیکے دھی علی دی ویرک تھے جاسی جدے نہ سورے نہ پیکے امام دے سرے مبارک چو آواز آئی بین غم نہ کر دنیا ویکھے گی حسین نیزے دی نوک تے چڑھ کے بھی تیرا پہرا دیندہ جائے گا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد پھر کیوں نہ کبھی واہ حسین زندہ